یقیناً تسی میری گفتگو ذہن دے وچ جگہ دے دے گھتی ہو پتہ میں کتوں گل چھیڑی ہے کہ جدہ نبی دا سلطان نبی اپنی اولاد اس دنیا تو چلی گئی وقت نبی نو اللہ ایک بیٹی دیتی جیدہ نام ہے فاطمہ. ہن بندے سوال کر دیں مولانا صاحب اللہ سانو پہلے بیٹی دیتی ہے سانو 4 پتروں تو بعد ایک بیٹی دیتی ہے 5 بیٹیاں بعد ایک بیٹی دیتی ہے کتنا نو 7 اللہ 7 پتر دیتا ہے وہ تو سکھنے بندے ہونے کہ اللہ ایک سانو کوئی بیٹی دے گیا جدر وہ بیٹی آ جائے رحمت خدا دے گھارے چھے وہ تو پچھن ڈور پر مولی صاحب نام کی رکھی اور اسی بڑے تیز ہیں اسی میں دے آئے ڈرامے تے فلمہ ٹی وی دے وچوں موبائلہ دے وچوں اسا وقت او نام او جڑا ڈرامے دے وچ کوئی نام مشہور ہوئے نا اسا دید نام او رکھتا ہے آیا سب کو نہ رکھنا چاہیے نہیں رکھنا چاہیے. امام جعفر صادق علیہ السلام اللہم صلی علی محمد معصوم فرما دے کہ ایک جڑی فاطمہ ہے ساڑھی جد ہے اللہ نے نو نہ رکھے. اگر کوئی بندہ ساڑھا منن والا اہل بیت دے منن والا اگر انہاں 9 ناواں دے وچوں اپنی کسے ایک بیٹی دا بھی وہ نام رکھ لیسی نا تے اللہ ان دے گناہ معاف کر دیسی. اس نام دے وچ کتنی برکت ہے. معصوم فرمانے کہ اللہ جناب سیدہ دا جہاں پہلا نام رکھیا وہ ہے زہرا زکیہ فاطمہ و حفصہ. اس طرح 9 نام امام جعفر صادق علیہ السلام فرمانے کہ جناب سیدہ دے 9